صحابہ رضی اللہ تعالی علیہ مجمعین دی شان دے اندر شعر لکھتے نہیں خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے لکھاں بھولیا تے بھٹکانوں اے راہ لایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا صحابہ نے دین دی خاطر تکلیفاں کتنی اٹھائیاں نے پریشانیاں کتنی اٹھائیاں نے انہیں ساڑھے تک دین نہیں پہنچا اس واسطے شہر کہتے کہ لہو مکے دے بازاراں دے وچ پھردا رہا کہتا بدن اگ دے انگاراں تے توڑے جلدا رہا کہتا لہو مکے دے بازاراں دے وچ پھردا رہا کہتا بدن اگ دے انگاراں تے توڑے جلدا رہا کہتا تیرا صدمہ بڑا سائیں تے جو میں چایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا اور حضور دے نال صحابہ نے وفا کیویں کیتیاں نے یاریاں کیویں نبھائیاں نے اس واسطے شہر کہندا ہے کہ نہیں بھوک تس تو گھبرائے نہ سارے دیوان تو کترائے صحابہ دے دیوانے ذرا کہو سبحان اللہ اور بلند آواز نال کہو سبحان اللہ نہیں بھوک تس تو گھبرائے سارے دیوان تو کترائے نہیں بھوک تس تو گھبرائے سارے دیوان تو کترائے لہو وچ ہو کے لت پت بھی نہ مکھ آقا تو پرتائے لہو وچ ہو کے لت پت بھی نہ مکھ آقا تو پرتائے تعلق اے جیا سائنا لے لایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا اور صحابہ نے زندگیاں کی میں گزاری نے کہا سبحان اللہ خلافت وچ ایہو بیوہ دے گھر پانی بھرے دے ہن خلافت وچ ایہو بیوہ دے گھر پانی بھرے دے ہن ادھی راتاں اٹھ کے دکھی دے دکھ وڈے دے ہن ادھی راتاں اٹھ کے دکھی دے دکھ وڈے دے ہن رسولی دا نہ چیتا نہ لکھوایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے لکھاں بھولیا تے بھٹکانوں کے راہ لایا صحابہ نے خدا دے دین نو دنیا دو شعر سیدنا حسین رضی اللہ تعالی عنہ شان محبت نال کہو سبحان پریشان ہو گئے اصلی حسینی سیدنا حسین رضی اللہ تعالی عنہ کی شان کے اندر اردو کے اندر کلام ہے بڑا ہی پیارا شعر لکھتے ہیں کہ واہ حسین ابن علی تیرا زمانہ یاد ہے حسینی بن کے تو سبحان اللہ پتہ لگے نبی دے دیوانے نے صحابہ والے بیت دے فرمانے نے بلند آواز نال کہو سبحان اللہ واہ حسین ابن علی تیرا
زمانہ یاد ہے، واہ حسین ابن علی تیرا زمانہ یاد ہے، چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے، چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے۔ حسین سنیے سنیے کربل کے اندر میرے پیر حسین نے پیغام دیا، کون سا پیغام؟ تیروں کی برسات میں چھوڑی نہ سید نے نماز، جو نماز والا ہوگا وہی حسین والا ہوگا، جو قرآن والا ہوگا وہی حسین والا ہوگا، جو مسجد والا ہوگا وہی حسین والا ہوگا۔ بلند آواز سے کہیے سبحان اللہ۔ حسین سنیے، تیروں کی برسات میں چھوڑی نہ سید نے نماز، زیر خنجر آپ کا رب کو منانا یاد ہے، واہ حسین ابن علی تیرا زمانہ یاد ہے، چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے، نسبت قرآن تیری ہے نعت کے قرآن، تو چڑھ کے نیزے پر تیرا قرآن سنانا یاد ہے، واہ حسین ابن علی تیرا زمانہ